حضور اجازت ہے گزر گیا رات دا پچھلا پیر ہو رہا ہے تے اسی سائیاں دی منظور نظر بیٹھے ہیں تے سائیاں دی ڈیوٹی چ بیٹھے ہیں تے بابا جی بلے شاہ سرکار فرماندے نے کہ راتی جاگے شیخ صداویں تے رات نو جاگن کتے تھی اتے ادھر مالک دا چھڑ دے پاوے سو پیون جتے در مالک دا مول نہ چھڑ دے پاوے سو پیون جتے توجہ کہ ساری رات یار دا پیرا دیں دے ساری رات یار دا پیرا دیں دے او دن جارڑا تے ستے اٹھ بلے شاہ تو یار منا لے نہیں تو بازی لے گئے کتے بلے شاہ تو یار منا لے نہیں تو بازی لے گئے کتے دوستو عشق دی گل ہو رہی سی اگر عشق نہ ہوندا تے میدان کربلا دے اندر گردن نہ کٹائی جاندی اگر عشق نہ ہوندے تے شاہ منصور سولی نہ چڑھ دے اگر عشق نہ ہوندا تے حضرت بلال پاک دے کولیاں تے نہ لیٹ دے ہر ایک انسان دا آپو اپنا رنگ یار منان دا تے حضور بابا جی بلے شاہ دا عشق کیسی نچ کے یار منایا ایک سید زادہ ہو کے ایک رائیں دی بیعت کیتی ایک اگر نچے تے اجر کی ملیا فرماندے نے کہ بیٹھا ہوئے جے شاہ انیت اگے بلا لا کے ہار شنگار نچے او کیوں نہ پتھر بھی پگل کے ہون پانی جدوں سامنے یار دے یار نچے تو جو کہ ملے تار نالی تار تے ناچ ہوندا او ملے تار نالی تار تے ناچ ہوندا ہے او ناچ کا دا جو بے تار نچے ساکی کی اگے او بلا نچے آسی پھر اگے بلے دے کئی ہزار نچے او ساکی کی اگے بلا نچے آسی اگے بلے دے کئی ہزار نچے اور بابا جی نے عشق لکھیا ہے فرمان دینے
کہ عشق تے آتش دوویں برابر یارو عشق دا سیک ودھیرا اگ تے ساڑے ککھ تے کانے یارو عشق ساڑے تن میرا تے اگ دا دارو اے پانی منگے اگ دا دارو اے پانی منگے دسو عشق دا دارو کیڑا بلے شاہ اوتھے کچھ نہیں سجدا جتھے عشق نے لالیا ڈیرا اور آخر دعائی بابا جی بلے شاہ سرکار دی فرمان دینے کہ این عشق دے محکمے میں بڑے اگو عشق نے میری رسائی لٹ رہی وہ میں تے گیا سا عشق تو دلور اگو عشق نے میری تنائی لٹ رہی میں تے گیا سا عشق تو دلور اگو عشق نے میری دنائی لٹ رہی تے عشق لٹ دا عشق لٹ دا اے ولیاں پیغمبرانو پیغمبرانو وہ کئیاں بادشاہاں دی بادشاہی لٹ لئی اجے تیرا کی لٹیا بلے شاہ اس عشق نے خدا دی خدائی لٹ لئی اجے تیرا کی لٹیا بلے شاہ اس عشق نے خدا دی خدائی لٹ لے اور پیر سید وارش رحمت اللہ دا کلام چونکہ عشق دی گل چھڑی ہے کہ ہیر دی ماں ہیر نو کہندی ہے ہیرے چھڈ رانجے دا کھیڑا رانجا رانجا کرنی ساڈیاں مجھاں چاردا ہے کام ہے ساڈا ہیر اپنی ماں نو جواب کی دیری رانجے دی تعریف کی کر دی پھر بھائی اس تو بعد بابا جی دا کلام فرماندے نے جتوں تیرے تو میرے کریم مصطفیٰ نو معراج ہویا نا جی تے پیر سید وارش رحمت اللہ نے کلام آپ دی نظر کر کے تے اجازت چاہاں گا ہیر اپنی ماں نو جواب کی دیری ہے رانجے دی تعریف کر دی پئی ہے لا جواب مائے نیچوں دا طبق بڑے اید نور وچوں اید نور چوں روشن آفتاب مائے تے ہورا ملکے کی سارا جہان دسا پورا ملک
की सारा जहान दसा नी कर दे एदी गुलामी नवाब माए और रांझा मन्या जिन्हें निशान सूफी ओदा होना नी हशर हिसाब माए और रांझा मन्या रांझा और रांझा मन्या जिन्हें निशान सूफी ओदा होना नी हशर हिसाब माए। और अपनी मां नूं कहंदी माए तू मैनू इश्क करन तो डकनी आ तैनू उथों दसां जिथों इश्क दी इब्तदा हुई। रांझा रांझा और रांझा मन्या जिन्हें निशान सूफी ओदा होना नी हशर हिसाब माए। और अपनी मां नूं तारीफ की कर दी रांझे दी कहंदी उथों दसां जिथों इश्क दी इब्तदा हुई। ते पहलों रब नू यार दा शौक होया नबी पाक दा करने जमाल माए आया वही लेके होया तुरे हाजिर यार ने यार नू पाल माए। ते किबला जो तेरे ते मेरे करीम मुस्तफा मिराज ते गए ते बीर सईद वारिस रहमतुल्लाह दी कलम उठी फरमांदे ने कि आमो सामने रज के वे फर्क ना वाल माए और दिलों दिया ओलियां ते दिती ओने ओ जात एक होई जात नाल माए। तीवे तख्त हजार टोरी रांझा ओ तीवे तख्त हजार और रांझा और रब मिलया छंगे सियाल माए ओ पंजा पीरा दिता रांझा रब कोलो चोरी हीर पाया खुशी नाल माए। हीर दी मां कहंदी है तू बेले लैन के जानी है। दो शेर मेरे रह आखिरी बंद पर इजाजत चाहांगा। हीर दी मां कहंदी है तू बेले लैन के जानी तेरा काम के बेले जांदा। किबला शाह जी आखिरी शेर अपनी मां नू जवाब की दे रही है। ओ हज काबे दा करने ना जानिया मैं
مائے حج کعبے دا کرنے نو جانیا میں او میرے مڑن دی نہیں مجال مائے او رب اودنا کدو حکم کیتا جد ہویا سی شوق کمال مائے تے پچھے چاک دے مرن قبول کرساں او کرا ہور نہ غیر خیال مائے تائیں جگتے وارسا صدے آگے اور رانجے یار دی ہیر سیال مائے ماشاءاللہ احسن جناب میرے چھوٹے ویر شہزاد الحسن ایک ربائی جناب